جزاکم اللہ بارک اللہ فی علمک و عملک و اہلک و مالک و زوجک۔ محترم سامعین کرام، ابھی مولانا صاحب نے آنا ہے تو 1-2 منٹ مجھے برداشت کرنا پڑے گا آپ لوگوں کو۔ میں ابھی بات کر رہا تھا خیر الناس من ینفع الناس۔ آپ کسی بھی انسان کا کسی بھی طرح اچھا کرتے ہیں اس کے ساتھ، چاہے اس کو دین پہ راستے پہ لا کے، کسی بھی طرح اس کی مدد کر کے، کسی بھی طرح اس کی اصلاح کر کے، کسی بھی انسان کے دل میں جگہ بنا لیتے ہیں۔ تو کسی شاعر نے کہا تھا، ماشاءاللہ مولانا صاحب تشریف لا چکے ہیں، کسی شاعر نے کہا تھا، نہ جانے کون دعاؤں میں یاد رکھتا ہے، نہ جانے کون دعاؤں میں یاد رکھتا ہے، میں ڈوبتا ہوں سمندر اچھال دیتا ہے۔ اور یہ کسی نہ کسی طرح کسی انسان کی دعا ہی ہے کہ انسان دلدل کی دستک پہ جاتا ہے، وہاں سے واپس آ جاتا ہے۔ انسان مصیبت کے دروازے پہ جاتا ہے، وہاں سے اللہ اس کو بچا لیتا ہے۔ انسان گمراہی کے راستے پہ جانا چاہتا ہے، وہاں سے اللہ اس کو بچا لیتا ہے۔ اس لیے کسی نہ کسی طرح کسی بھی انسان کی مدد کریں، اچھا کریں ہر انسان کے ساتھ، برے سے بچیں۔ کم از کم یہ ہو کہ اگر کوئی ہمارے لیے دعا کرنے والا نہیں ہے تو بد دعا کرنے والا بھی کوئی نہ ہو۔ مظلوم کی بد دعا سے بھی بچنا چاہیے۔ اسی لیے ہر وقت ہر لمحہ اس بات پہ ضرور غور و فکر کیا کریں کہ آیا میں نے کسی کے ساتھ ظلم تو نہیں کیا، زیادتی تو نہیں کی۔ اگر بائی چانس ہو بھی جائے تو معافی مانگیں اللہ تعالیٰ سے بھی اور اس انسان سے بھی، اور ہر وقت کوشش کریں کسی نہ کسی طرح انسانوں کی مدد کرتے رہیں۔ اب میں بلا تاخیر دعوت خطاب کے لیے گزارش کرتا ہوں، محترم جناب جو کہ سمندری سے تشریف لائے ہیں، مولانا عثمان مرتضیٰ صاحب، اب میں ان کو دعوت دوں گا کہ وہ اپنے خوبصورت انداز میں درس قرآن ارشاد فرمائیں۔ آپ احباب سے گزارش ہے کہ دل جمی کے ساتھ بیٹھ کر سماعت فرمائیں، انشاءاللہ ضرور فائدہ ہوگا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ العلی الکبیر المتعال، والصلاة والسلام علی صاحب الشرف والکمال، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا، وداعیا الی اللہ بإذنہ، وسراجا منیرا۔ اللہم
صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليك ما تحب وترضى أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإنه لتنزيل رب العالمين مر گیا مزدوری کردہ کر دی روٹی پوری کردہ مر گیا مزدوری کردہ کر دی روٹی پوری کردہ انہیں بھی تے مر جانا ہے جو اعلان ضروری کردہ تے سنگ مرمر کاتب لکھدا مویاں دی مشہوری کردہ اوے مر لکھو کہ حج نو جائے مالک نہیں منظوری کردہ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دے واسطے ہے کہ جس اللہ احکم الحاکمین نے اے زمین بنائی آسمان بنایا اور سارا جہاں بسایا ہے دنیا دے اندر کل کائنات دا نظام چلان والی ذات ہے تے اللہ احکم الحاکمین دی ذات ہے وہ اللہ پاک ساری کائنات نو کھلان والے پلان والے اور سلان والے نے اور بے شمار انگنت لاتعداد بے حد و حساب درود و سلام آقائد و جہاں پیغمبر آخر الزمان صاحب قرآن رحمت للعالمین شیمہ دے ویر عبداللہ دے لخت جگر میرے اور تساں سب دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے خاص ہوں سب تو پہلے میں مشکور ہاں اپنے بزرگ اپنے بھائی نوجواناں دا محترم عبدالحق حقانی صاحب اور محترم رانا سلیمان اظہر صاحب اور محترم رفیق صاحب اسی طرح ہی محترم رانا ابراہیم ثاقب صاحب اور محترم رانا عمر ٹھیکیدار صاحب محترم رانا یونس ٹھیکیدار صاحب اور محترم عمیر یونس صاحب محترم عامر غوری صاحب اللہ تعالیٰ انہاں پائیاں دیاں بزرگاں دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اور دعائے مغفرت واسطے بھی کیا گیا ہے محترم رانا عبدالرؤف ثانی صاحب انہاں دے تایا جان جو کہ دنیا تو جا چکے محترم رانا عبدالرحمان صاحب اسی طرح ہی محترم رانا یاسین صاحب اللہ تعالیٰ انہاں دیاں قبراں نور دے نال منور فرما دے آکھو آمین
اللہ تعالیٰ انہاں دے کبیرہ صغیرہ گناہ معاف کر کے اللہ تعالیٰ جنت الفردوس اندر اعلیٰ عرفہ مقام عطا فرما دے۔ ماشاءاللہ بڑے بازوق لوگ ہو، میں دیکھ رہا سی ماشاءاللہ فلیکساں لگیاں نے، تے کوئی بھی ایسا خطیب نہیں کہ ماشاءاللہ جدہ تاڑے نہ دعا سلام نہ ہوئی ہوئے، تاکرہ جنہ دے نال نہ ہویا، اللہ تاڑی زندگی دراز فرمائے۔ اے ٹلے ٹلے جے بیٹھے ہو کی گل پریشان جے لگ دے ہو، مرجائے جے بیٹھے ہو، جنیاں تسی کانفرنساں سنیاں یا جنہیں تاڑ کو خطیب آندے رہے تے انج دا جڑا ہے سہمے جے بیٹھے ہو کھڑے کی ہون لگا، کچھ بھی نہیں ہون لگیا۔ ذرا اللہ دے پیغمبر دا نام لئیے تے ذرا میں پتہ چلے کہ تسی بیدار بیٹھے ہو۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے خاص ہوں۔ میرے ذمہ عنوان لگایا گیا ہے کہ قرآن دی عظمت اور شان مقام دے حوالے دے نال، تے میرے بھائیاں نے یہ بھی میں نے گزارش کی تھی کہ قاری صاحب روزے رکھ دے رہے، نمازاں پڑھ دے رہے، صدقہ و خیرات کر دے رہے، نیکیاں کر دے رہے، پروگرام کروان دے رہے، تے لہذا انہاں دے واسطے اللہ تعالیٰ نے انعام رکھے، اللہ نے انہاں واسطے جنت بنائیے، تے اس حوالے نہ بھی تذکرہ کرنا ہے۔ بندہ میں ایک کر دے مضمون دو نے، تے میں کوشش کراں گا انشاءاللہ جو بھی بات کراں دلیل دیاں گا، حوالہ دیاں گا، اے نہیں ہوئے گا قاری صاحب کتھے لکھے تے کتھوں پڑھے ہے۔ الحمدللہ ثم الحمدللہ، اللہ تعالیٰ دی توفیق و رحمت دے نال میرے بزرگ میرے نوجوان بھائی میرے کو پوچھ سکتے ہو کہ کتھے لکھے، اللہ دی توفیق نہ حوالے دے نال جو بھی بات کراں گا دلیل دیاں گا، لیکن تہاڈی توجہ چاہیے، توجہ ہے نا انشاءاللہ۔ بات اے وے کہ اے رمضان المبارک مہینے دا اختتام ہو رہا ہے۔ اج الحمدللہ 29ویں تاقرات ہے، اسی اللہ رب العزت دے گھر دے اندر جمع ہو گئے۔ اللہ پاک دی توفیق و رحمت دے نال پتہ نہیں اگلی 29ویں رات آئے خرے میں ہونا ہے کہ نہیں ہونا، اگلی 29ویں رات آئے خرے تسی ہونا ہے کہ نہیں ہونا، سانو پتہ کوئی نہیں پتہ، لیکن اے جڑی 29ویں رات ہے اے آندے ہی رہنا اللہ دی توفیق و رحمت دے نال۔ اے رمضان المبارک دیاں بابرکت گھڑیاں، اے بابرکت لمحات، اے بابرکت جو ہے دن ایام اے چلتے ہی رہنے نے، لیکن ساڈا بھروسہ کوئی نہیں، انہاں نے آندے ہی رہنا، کیونکہ اللہ دا قرآن کہندا ہے اللہ تعالیٰ نے اس مہینے نو بابرکت بنایا ہے، عظمت والا بنایا ہے، رفت والا مقام مرتبے والا بنایا ہے۔ تو پیارے بھائیوں بزرگوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں، رمضان المبارک مہینہ اسی گزاریا عبادت کر کے، قیام و سیام کر کے، دیگر عبادات کر کے، تے اسی دعا کریں گے اللہ سونے اگر پورے مہینے دے اندر اللہ سونے اگر ساڑھے کو کوئی کمی پیشی ہو گئی، اللہ تعالیٰ معاف کر کے، اللہ تعالیٰ درگزر کر کے، اللہ ساڑھا گناہگاران دا اونا لوگاں دی لسٹ دے اندر شمار کر دے جڑے اللہ تعالیٰ دے پسندیدہ لوگ نے۔ اللہ تعالیٰ ساڑیاں عبادتاں، روزے، نمازاں، فرائض، نوافل اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرما لے۔ تو آؤ ٹائم نو مد نظر رکھ دیا ہویا اپنی بات نو شروع کریے۔ اللہ رب العزت دا قرآن ہے، میں کچھ ٹائم اندر تانوں اللہ رب العزت قرآن دا تھوڑا جا تعارف کروانا ہے۔ مضمون بڑا لمبا انشاءاللہ پھر کدی موقع ملے تو تفصیل دے نال موقع مناسبت دے حوالے دے نال انشاءاللہ قرآن مجید دا تھوڑا تعارف۔ مینوں دو صاحباب نے میرے ذمہ لگایا کہ صاحب جنہ قرآن پڑھیا جائے اونا پڑھنا ہے، تو میں انشاءاللہ کوشش کراں گا کہ جنیاں قرآن دیاں آیات پڑھیاں جان، تو اے وے کہ تاڑی اگر محبت ہوئے پیار ہوئے تے پھر مزہ بھی آئے گا۔ اللہ تعالیٰ تاڑیاں زندگیاں دراز فرمائے، محبت دے اللہ رب العزت دا قرآن سنو، کیونکہ ایمان والے جڑے وہ جدو اللہ رب العزت دا قرآن سن دے تے انہاں دا ایمان تازہ ہو جاندہ ہے، انہاں دا ایمان تازہ ہو جاندہ ہے۔ ماشاءاللہ آج ساڑھا جو ہے اس جامعہ مسجد کے اندر تکمیل قرآن بھی ہے۔ اللہ تعالیٰ قاری صاحب حافظ صاحب اللہ تعالیٰ انہاں دیاں زندگیاں دراز فرمائے، تسی ماشاءاللہ سن دے رہو قیام اندر اللہ تعالیٰ تاڑیاں عمرہ دراز فرما دے۔ آئیو اللہ رب العزت دا قرآن پڑھیے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرامین پڑھیے۔
اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ نہیں ایویں نہیں گل بنے گی محبت دے نال پیار دے نال عقیدت دے نال سفر میں کیتا ہے تسی نہیں کیتا اونچی آکھو سبحان اللہ اللہ رب العزت قرآن اعلان پہ کردا ہے اللہ سونیا اے قرآن اللہ سونیا نازل کیتا ہے ہاں اللہ رب العزت کہہ رہے اسی نازل کیتا ہے اللہ رب العزت قرآن اعلان پہ کردا ہے وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ العالمین اللہ رب العزت قرآن آندے اسی اے قرآن نو نازل کیتا ہے سبحان اللہ اسے تو اگے آ جاؤ اللہ سونے قرآن لے کے کون آیا ہے اللہ رب العزت قرآن آندے نزل بہ الروح الامین اللہ رب العزت قرآن آندے لے کے آن والا جبریل روح الامین سبحان اللہ اللہ سونے آئے قرآن کتے آیا ہے اللہ رب العزت قرآن دے آلہ قلبک لتکون من المنذرین اللہ رب العزت قرآن دے قرآن میرے آقا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے تے آیا ہے اگے اللہ رب العزت قرآن اسی پوچھنے اللہ سونے اے تے زبانہ بڑیاں انگلش زبان فارسی زبان اللہ سونے اردو زبان سریکی زبان اللہ سونے اے قرآن کیڑی زبان اندر آیا اللہ رب العزت قرآن اندر علی قلبک لتکون من المنذرین بلسان عربی مبین اللہ رب العزت قرآن اندر جڑی بابرکت کتاب عربی زبان اندر اللہ سونے اے بھی سمجھ آ گئی اللہ سونے اے جڑا قرآن مجید اللہ سونے سال دے 12 مہینے اللہ سونے 12 مہینے دے اندر کس مہینے دے اندر قرآن دا شان نزول پھر اللہ رب العزت قرآن نے بڑا پیارا نقشہ کھینچا اللہ رب العزت قرآن اندر شہر رمضان الذی انزل فیہ القرآن اے ہے قرآن دا تعارف سبحان اللہ اللہ رب العزت کہ آمدے 12 مہینے لیکن رمضان المبارک مہینے دے اندر اللہ دا قرآن آیا سبحان اللہ کہ اسی پھر سوال کرنے اللہ سونے اے 203 ریبے مانا والے دے رہن والے لوگ پوچھ دینے اللہ سونے مہینے دی سمجھ آ گئی اللہ سونے سال دے اندر 12 مہینے دے اندروں رمضان المبارک دا مہینہ اللہ سونے اس مہینے دے 3 دن تے 3 راتاں اللہ سونے اے رمضان المبارک دے مہینے دے اندر کس رات اندر اللہ رب العزت قرآن آیا اللہ رب العزت نے پھر بڑا پیارا نقشہ کی جے قرآن اندر اِنَّا انزلنا فی لیلۃ القدر
فرمایا اے اللہ رب العزت دا قرآن لیلۃ القدر رات اندر آیا. سبحان اللہ سبحان اللہ. اللہ سونے یہ بھی سمجھ آ گئی. اللہ سونے زبان اندر روح زمین تھے. اللہ سونے نبی پاک علیہ السلام دے قلب اطہر تے. اللہ سونے مہینہ رمضان دا رات لیلۃ القدر دی. اللہ سونے کے شہر اندر آیا. شہر تے بڑے بڑے, اللہ سونے علاقے بڑے بڑے. اللہ رب العزت قرآن نے پھر ذرا منظر دسیا. اللہ دا قرآن آندا ہے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکہ. اللہ رب العزت آندے نے شہر بڑے بڑے لیکن اللہ دا قرآن مکے اندر تے مدینے اندر آیا ہے. جتے جتے اللہ دے پیغمبر نو ضرورت پیندی گئی تے اللہ رب العزت دا قرآن آندا رہا. ایویں ذرا محبت دی گل کراں, پیار دی گل کراں, ذرا ایمان تازہ ہو جائے. اللہ دے قرآن نال پیار کر. اچھی آنکھو سبحان اللہ. اللہ دے قرآن نال پیار کر. محشر دے وچ کم جس ہونا, محشر دے وچ کم جس ہونا, تینوں جنت وچ لے جانا. ہے کامل ایمان, ایمان نال پیار کر. اللہ دے قرآن نال پیار کر. پیارے نبی تے ہویا نازل جگ دی ہدایت واسطے کامل. اس دے وچ انمول خزانے, اس دے وچ انمول خزانے دسیا خود محبوب خدا نے. پڑھ سورت رحمان, رحمان نال پیار کر. اللہ دے قرآن نال پیار کر. تے بڑی محبت عقیدت والا جملہ جس نے لائی اس نال یاری, او بولے اجاسی حافظ و قاری, او بولے اجاسی حافظ و قاری. پھر کی ہوئے گا؟ اچا ہو سینہ میں نامی, اچا ہو سینہ میں نامی, دنیا دے وے یار سلامی. مل سی ایسی شان قرآن نال پیار کر. اللہ دے قرآن نال پیار کر. تے اس جملے تے اخیر ہو گئی. جب تائیں رہے اسی اس دے تابع, جب تائیں رہے اسی اس دے تابع قرآن دے, جب تائیں رہے اسی اس دے تابع بن دے رہے ہر جاتے فاتح. حق دا کر اعلان قرآن نال پیار کر. اللہ دے قرآن نال پیار کر. اوے سونیا وینا زندگی بدل جائے. اللہ رب العزت قرآن اعلان پہ کردا ہے. اللہ رب العزت قرآن آندا ہے وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ العالمین. اللہ رب العزت
قرآن آندا ہے اے جڑی آسمانی کتاب دی حفاظت دا ذمہ بھی اللہ نے لیا کے آ جاؤ اللہ رب العزت دا قرآن آندا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ اے جڑا قرآن اللہ نے شفا بنا کے نازل کیتا اللہ نے رحمت بنا کے نازل کیتا سبحان اللہ سبحان اللہ اوے سونیا ویرائے میں کہہ دیا اج ساڈے یقین رہ کے ڈاکٹر دیاں دوائیاں تے اج ساڈے یقین رہ گئے نہ ہے جڑے حکیم انہاں دیاں پڑیاں تے رہ گئے اوے سونیا ویرا اج ساڈے یقین رہ گئے بڑیاں بڑیاں میڈیسن تے رہ گئے اگر ساڈے یقین رہ گئے جڑے ڈاکٹر انہاں تے رہ گئے نا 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 اوے سونیا ویرا میں اے نہیں کہندا اگر پریشانی آ جائے ڈاکٹراں دے کول نہ جایا کر میں اے نہیں کہندا انہاں حکیماں دے کول نہ جایا کر میں اے نہیں کہندا انہاں طبیباں دے کول نہ جایا کر اوے سونیا ویرا جایا کر لیکن اللہ دا قرآن آندا اے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ اللہ رب العزت دا قرآن شفا بن کے آیا میں ذرا ایتھے قسم چوک کے گل کراتے بات غلط نہ ہوئے گی اوے سونیا اگر تیرے گھر اندر تیرے بڑھے والدین بیمار ہو گئے تیرے کنبے قبیلے اندر کوئی انج دی موذی مرض دے اندر مبتلا ہو گئے اوے سونیا ویرا ایتوں فیصلہ بادو دوائیاں لے لے تھک گیا لاہوروں ڈاکٹراں دے کولوں میڈیسن لے لے کے تھک گیا بڑے بڑے مہنگے ہاسپٹلاں دے اندر ہوئے سونیا فیساں دے دے کے تھک گیا علاج کوئی نہیں ہو رہا انہیں کہہ لو شفا ملتی کوئی نہیں اللہ دی قسمیں آج تو چلا جا جا کے اپنے گھر اندر اوے سونیا ویرا دل لگا کے محبت دے نال ایک ہفتہ قرآن نو دل لگا کے تو پڑھ لے دم کر کے پانی تو پی لے جنی بھی بگڑی مرض ہوئے گی میرا ایمان ہے اللہ شفاواں دے دیں گے اوے سونیا ساڈا تے یقین نہیں رہ گیا نا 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 میرے بھائی اللہ رب العزت دا قرآن کہہ رہا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ اللہ رب العزت دا قرآن اعلان پہ کردا ہے اے قرآن شفا ہے اے اللہ رب العزت نے قرآن نور رحمت بنا کے نازل کیتا جڑی جگہ تے قرآن پڑھیا جائے جڑی جگہ تے اللہ رب العزت دے قرآن دیاں تلاوتاں کی دیاں جان جتے اللہ رب العزت دے قرآن دی تلاوت ہو جائے اللہ رب العزت دیاں رحمتاں دا نزول ہے اوے سونیا اللہ رب العزت دیاں برکتاں ہویا کر دیاں سبحان اللہ اوے سونیا ویرا سیدنا اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث راوی فرماندے میں انج کر کے دیاڑیاں مزدوریاں کر کے اپنے گھر دے اندر آیا شام دا ویلا ہویا تے میرا دل کیتا میں اللہ رب العزت دے قرآن نو پڑھ لواں میرا دل کیتا میں اللہ رب العزت دے قرآن دیاں تلاوتاں کر لواں سبحان اللہ اوے سونے او میرے بزرگوں نوجوانوں ادھر توجہ میری طرف آج اسی بھی دیاڑیاں مزدوریاں کر کے اسی بھی کم تندے کر کے شام نو اپنے گھر اندر تے اسی سب تو پہلے آ کے کام کی کرنا ہے انج موبائل کڑیا تے ویکھیا واٹس ایپ تے کسے دے میسج تے نہیں آئے فیس بک تے میسنجر تے اوے سونیا ویرا انسٹاگرام تے کسے دی سٹوریاں تے نہیں لگیاں ٹک ٹاک تے نویاں ویڈیو تے نہیں آئیاں اوے نا سونیا ویرا ہے اسی بھی انسان ہے او بھی
انسان نے، لیکن ذوق ویکھ اللہ رب العزت دے قرآن دے نال سیدنا حسین بن عزیر گھر اندر آئے، سونیا تھکے ٹوٹے ہوئے دیہڑیاں مزدوریاں کیتیاں تے آ کے سب تو پہلے دل کیتا میں اللہ دے قرآن نو پڑھ لواں، میں اللہ رب العزت دے قرآن دیاں تلاوتاں کر لواں۔ انج کر کے قرآن پڑھ دے جا رہے انج اپنے گھر دے اندر بیٹھے تے اے جڑا انہاں دے گھر دا سین ہے او دے اندر انہاں دی سواری بنی ہوئی، اللہ اکبر کبیرہ، تے آندے جدوں میں قرآن دیاں تلاوتاں کرنا وا اے جڑی میری سواری ہے اچھلنا تے کودنا شروع کر دیندے، اے جڑی میری سواری ہے مستیاں کرنیاں شروع کر دیندیاں، اللہ اکبر کبیرہ۔ سیدنا حسین بن حزیر آندے میں اٹھ کے گیا، میں جا کے ویکھیا اے جڑی میری سواری اپنی جگہ تے امن امان دے نال کھڑی ہو گئی۔ پھر میں آ کے اللہ رب العزت دے قرآن نو پڑھنا شروع کیتا، اوے سونیا توجہ کر تینوں سمجھ آ جائے، اے آندے میں پھر قرآن پڑھنا شروع کیتا، اے جڑی میری سواری پھر اونج کرن لگ گئی، اللہ اکبر کہ میرا یہی منظر دو تین دفعہ میرے سامنے، تے سین اندر میرا بیٹا یحییٰ رضی اللہ تعالیٰ عنہ اے بھی آرام فرما رہے، آندے نے میرے دل دے اندر خیال آیا اے جویں میری سواری کر رہے اے کتے میرے بیٹے نو نقصان ہی نہ پہنچا دے، میں انج کر کے قرآن بند کیتا ہے تے میں آرام کرنا شروع کر لیا۔ صبح فجر دی نماز دا ٹائم ہویا، میں آیا اللہ دے محبوب پیغمبر دے کول، آ کے نماز پڑھی، میں سارا واقعہ اللہ دے پیغمبر نو سنایا، میں ساریاں گلاں اللہ دے پیغمبر نو سنائیاں۔ نبی پاک علیہ السلام عجیب منظر بنیا رات تے نبی پاک علیہ السلام مسکرا پئے، اللہ دے پیغمبر دے چہرے تے تبسم آیا، اللہ دے پیغمبر مسکرائی جاندے، اللہ دے پیغمبر نے فرمایا او میرے دیوانے، اوے میرے پروانے، پریشانی دیاں گلاں کوئی نہیں۔ اللہ دے پیغمبر پھر کی گل ہوئی؟ نبی پاک علیہ السلام نے فرمایا اوے اسید جدوں تو اللہ رب العزت دے قرآن نو پڑھدا سے، جدوں تو قرآن دیاں تلاوتاں کردا سے، آسمان تو اللہ دے فرشتے رحمتاں لے کے آ رہے، برکتاں اتر رہیاں اللہ رب العزت دے ہاں، تے اے جڑی تیری سواری ہے اونا فرشتیاں نو ویکھ کے کمبن لگ جاندے، اے جڑی سواری تھر تراہٹ دے اندر آ جاندے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اوے حسین اگر تو قرآن دی تلاوت بند نہ کردا صبح ہو جاندی، اے اللہ دی رحمت اونجی اترتی رہندی، اے دنیا والے اللہ دے فرشتیاں نو ویکھ لیندے۔ پتہ کی چلیا؟ اے تو اللہ دے محبوب پیغمبر دے فرمان تو پتہ ہی چلیا جتے قرآن پڑھیا جائے اتے رحمتاں دا نزول ہوندا ہے، جتے قرآن دی تلاوت ہوندی ہے اوے سونے آؤ میرے بزرگوں نوجوانوں اج بھی پڑھو اپنے گھر اندر تلاوتاں دا معمول بنا، اے نہیں رمضان المبارک مہینے دے اندر اوے نا اوے سونے اپنی زندگی دا معمول بنا لے، اپنی زندگی دے لمحے لمحے دا معمول بنا لو، اپنی زندگی دا روٹین بنا لو، جویں صبح دا کھانا، دوپہر دا کھانا، شام دا کھانا، اس طرح روٹین بنا اللہ رب العزت دے قرآن دے، اے نہیں کہ رمضان دے مہینے دے اندر نا سونیا ویرا اللہ رب العزت دا قرآن اعلان پیا کردا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ رب العزت قرآن دے دل دل لگائے میں کہہ دیا اللہ دے پاک کلاماں چوں قرآن دا رتبہ وکھرائے۔ نہیں یار اچھی آنکھو سبحان اللہ۔
اللہ دے پاک کلاما چوں قرآن دا رتبہ وکھرائے جویں نبیاں چوں سب نبیاں دے سلطان دا رتبہ وکھرائے اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑی پڑھ دے نکلے جان اللہ ساڑی پڑھ دے نکلے جان اللہ ساڑے کل اسی بندے پلن ہارے اے میں کیا کر اللہ سونیا ساڑے کل گناہ تو معاف کریں ساڑے دفتر کالے صاف کریں اسی بندے پلن ہارے کیونکہ آخر ہاں انسان اللہ اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑی پڑھ دے نکلے جان اللہ اللہ بس اے ہو خواہش ساڑی تصور دے اندر آ کے ذرا اس جملے نو اپنے دل دیاں تختیاں دے رکھے میں کہیں اللہ بس اے ہو خواہش میری ہو جے جنت وال فرمان اللہ اللہ بس اے ہو خواہش میری ہو جے روشن قبر دی ٹیری ہو جے روشن قبر دی ٹیری سانو آس ربا بس تیری سانو آس ربا بس تیری اتے جنت وال فرمان اللہ اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑی پڑھ دے نکلے جان اللہ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تھے اللہ دا قرآن آیا اللہ رب العزت دا قرآن اعلان پیا کر دائے اوے سونیا ویرا توجہ ادھر میری طرف اے تے دنیا دے اندر اوے سونیا شفاواں مل دیاں جتھے اللہ رب العزت دا قرآن پڑھیا جائے اوتے پھر کدی اوتاں دے بال نہیں کٹے جان گے جتھے اللہ رب العزت دا قرآن پڑھیا جائے اس گھر اندر پھر بچے ڈر دے کوئی نہیں جتھے اللہ رب العزت دا قرآن پڑھیا جائے اوتے بے برکتیاں نہیں آندیاں جتھے اللہ رب العزت دا قرآن پڑھیا جائے اوتے اولاد نافرمان جم دی کوئی نہیں جتھے اللہ رب العزت دا قرآن پڑھیا جائے اس گھر اندر لڑائی جھگڑے کوئی نہیں جتھے اللہ رب العزت دا قرآن پڑھیا جائے ڈاکو تے چور اس مکان نو لٹ دے کوئی نہیں کتے لگیا اللہ رب العزت دے قرآن اندر اوے سونیا قرآن تو پڑھ دا جا اللہ دی طرفوں رحمتاں دا نزول ہوندا جائے گا اللہ رب العزت دی طرفوں قرآن اوے سونیا قرآن دی وجہ دے نال تیرے گھر اندر برکتاں دیاں جان گیاں اوے سونیا تیرے گھر اندر اوے سونیا رزق دے اضافے ہوندے جان گے اللہ اکبر کبیرہ نبی پاک علیہ السلام نے فرمایا صحیح مسلم دے اندر سیدنا ابو امامہ بہلی رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث راوی نبی پاک علیہ السلام نے فرمایا اقرأ القرآن فإنه
یأتی یوم القیامت شفیعا لاصحابہ۔ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا اے جڑا قرآن انج کر کے قیامت دا دن ہوئے گا، ان میدان محشر لگا ہوئے گا، آئے گا اللہ رب العزت دے سامنے آ کے کھیڑے پہ جائے گا، اللہ سونے آئے بندہ مینوں پڑھدا رہیا، اللہ سونے اے بندہ میریاں تلاوتاں کردا رہیا، اللہ سونے اے بندہ میرے نال دل لگاندا رہیا، اللہ سونے میرے نال پیار کردا رہیا، اللہ سونے اے بندہ جہنم اندر نہیں جائے گا، اللہ جنت اندر جائے گا۔ تے جدو اللہ رب العزت ہاں ایک قرآن نے سفارش کرنی ہے، کیا ادو کو بندہ جہنم اندر جا سکے گا؟ نہیں بھئی کدی نہیں۔ ایتھے کو وڈیرا بندہ کسے دی سفارش کر دے، ایتھے کو چودھری بندہ آکے کسے دی سفارش کر دے، تے او لوگاں نو مان ہو جاندا ہے، انہاں لوگاں نو توکل ہو جاندا ہے۔ اوے سونیا جڑے قرآن دے نال دل لگاندے رہے، اللہ رب العزت قرآن دے نال پیار کرتے رہے، اللہ رب العزت قرآن قیام اندر سن دے رہے، تراویح اندر قرآن سن دے رہے، اوے سونیا اپنیاں زبانہ تے قرآن دا جاریوں سارے اللہ اکبر کبیرہ فرمایا شفیع لاصحابہ، شفیع لاصحابہ یوم القیامہ۔ فرمایا انج میدان معاشر ہوئے گا، اے جدو قرآن اللہ دے سامنے سفارش کرے گا تے اللہ اس دی سفارش مان کے اللہ ایسے بندے دے نامے جنت لگا دیں گے، اللہ تعالیٰ جنت لگا دیں گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے سونیا ویرا میں اپنے بھائیاں دی خواہش بھی پوری کرا کری صاحب سے حوالے دنال بھی چند باتاں۔ نبی پاک علیہ السلام اے جڑے حافظ قرآن، اے جڑے قرآن پڑھنے والے، اے تراویحاں پڑھنے والے، اے نمازاں پڑھنے والے، اے صدقہ و خیرات کرنے والے، اے جڑے اللہ دے ہاں دینی پروگرام کروان والے، اے جڑے لوگ دین دے اندر جد و جہد کرنے والے، اللہ رب العزت دے ہاں ہوئے سونے انج دینی مجلس نہ سجان والے، تے اللہ تعالیٰ نے انہاں دے واسطے جنت نو تیار کیتا۔ کیویں دی جنت؟ اللہ رب العزت قرآن آندے وجزاہم بما صبروا جنتا وحریرا۔ اللہ رب العزت نے جنت تیار کیتا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اوے سونیا ویرا انج میدان محشر لگا ہوئے گا، انج پوری خلق جمع ہو گئی، نبی پاک علیہ السلام انج کر کے اپنے ہوش سے تشریف فرمانے، انج کر کے سارے نبی انبیاء ولی محدث ہر بندہ کھڑا، پوری کل کائنات جمع ہو گئی، نبی پاک علیہ السلام انج کر کے اپنے ہوش سے آ گئے، تے جڑے اللہ دے پیغمبر دی امت اسی جڑے لوگ نبی پاک علیہ السلام نے فرمایا انج کر کے ٹولیاں دیاں ٹولیاں بن کے انج گروہ گروہ بن کے چل دے آ رہے۔ اے سونے ایتھے گل کراں گا ایمان تازہ ہو جائے، ایتھے لوگ کہندے نے جی مولانا صاحب اے سینے تے ہاتھ کیوں بندے ہو، اے رفع الدین کیوں کر دے ہو، اے اگر سلوار گٹیاں تو اچھی کر لی تے کہندے اپنے چھوٹے پرا دی ستن پا کے آ گیا۔ نا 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 سنیا ویرا، نبی پاک علیہ السلام انج کر کے جدو میدان محشر دے اندر فرمایا جڑے میری سنتاں دے نال محبت کرنے والے، اللہ رب العزت قرآن دیاں تلاوتاں کرنے والے، اللہ رب العزت قرآن نو پڑھنے والے، انج نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی کول آن گے۔ فرمایا اے جڑے باقی لوگ انہاں نو پیالیاں دے نال پانی پلایا جائے گا،
تے اے جڑے سنتاں دے نال محبت کرن والے اطیع اللہ و اطیع الرسول تے چلن والے نبی پاک علیہ السلام نے فرمایا انہاں نو پیالیاں دے نال نہیں بلکہ میں اللہ دا پیغمبر اپنے سونے سونے خوشبودار ہتھاں دے نال پانی پلاواں گا فرمایا میں اللہ دے پیغمبر دے سونے سونے ہاتھ ہون گے انہاں دے لب مبارک ہون گے سبحان اللہ اوے سونے میں کہہ دیاں اوتھے جنت وچ ایک حوض سی اوتھے جنت وچ ایک حوض سی جتے سونا جلوہ فروز سی اوتھے جنت وچ ایک حوض سی جتے سونا جلوہ فروز سی جتے سونا جلوہ فروز سی جنہ جام کو سرداں پی لینا ہے انہوں رب نے اپنا بنا لینا ہے وہ دن حشر نو سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے ساڈے ورگیاں گناہگاراں نو مولا گھٹ کے سینے لا لینا ہے مولا گھٹ کے سینے لا لینا ہے اللہ رب العزت قرآن اندر کیویں دی جنت ہوئے گی فرمایا وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا اللہ رب العزت نے جڑی جنت تیار کی تھی انہاں دے اندر اے جڑے جنتی لوگ انہاں نو ریشم دے لباس پہنائے جان گے انج ریشم دے رومال انہاں دے ہتھاں دے اندر انج کر کے سونیا ویرا اے جڑیاں چادراں ریشم دیاں سبحان اللہ اگے اللہ رب العزت قرآن اندر متقین علی الارائک لا یرون فیہا شمسا ولا زمہریرا اللہ رب العزت قرآن آندائے اے جڑے جنتی لوگ نے اللہ نے پھر انہاں دے واسطے تکیے لگا دیتے سبز کلینہ بچ کے یا آرام پہ کر رہے اگے فرمایا وَدَانِيَةً عَلَيْهِمْ ظِلَالُهَا وَدَانِيَةً عَلَيْهِمْ ظِلَالُهَا وَذُلِّلَتْ قُطُوفُهَا فرمایا جدو اللہ رب العزت کی لگ گئے پھر فرمایا اللہ رب العزت دے ہاں اے جڑے جنتی آرام پہ کر رہے اے آرام پہ کر رہے اللہ رب العزت نے جڑے باغات اے جڑے پھل نہ دے درخت نہ دے تابع کر دیتے سبحان اللہ فرمایا اے نہیں ہٹ گیا اٹھ کے جان گے پانی پینا تے اٹھ کے چلے گئے دودھ پینا تے اٹھ کے چلے گئے نا سونے ویرا موضوع بڑا لمبا چند باتاں دے میرا سلام نبی پاک علیہ السلام دے قلب اتحت اللہ دا قرآن آیا اللہ رب العزت قرآن آمدائے اے جڑے لوگ جنتی لوگ انہ دے انعام فرمایا وَيَطُوفُ عَلَيْهِمْ وِلْدَانٌ مُخَلَّدُونَ اللہ رب العزت نے انہ دے واسطے
اے جڑے غلمان چھوٹے چھوٹے بچے اللہ رب العزت نے انہاں دے تابع کر دیتے، اے جڑے انہاں دیاں خدمتاں کرن والے، اے جڑے جنتی لوگ ایشا مانن والے، اللہ سونیا کیڑے لوگ، اللہ رب العزت دے محبوب پیغمبر کیڑے لوگ، فرمایا جڑے قرآن پڑھ دے رہے، جڑے نمازاں پڑھ دے رہے، اے جڑے روزے رکھ دے رہے، اے جڑے اطیع اللہ واطیع الرسول تے چل دے رہے، اے میں کہہ دیا سونیا ویرا محبت دی گل پیار دی گل، کنا رب نو ہے تیرے نال پیار مومنا، کیتی تیرے لئی ہوئے جنت تے یار مومنا۔ اے جڑے پورا مہینہ روزے رکھ دے رہے، نمازاں قرآن دے نال دل لگایا، اے اللہ نے انہاں دے واسطے انعام رکھے، اللہ رب العزت نے سونی تے پیاری جنت بنائی، کہو انشاءاللہ اللہ تعالیٰ سانو دے گا، ضرور دے گا، میرا مالک سانو ضرور دے گا، کیونکہ نبی پاک علیہ الصلوۃ حدیث قدسی ہے، جویں دا بندہ اللہ دی ذات تے گمان کردا ہے تے اللہ تعالیٰ بندے دے گمان دے مطابق ہی نے، تے ساڑا یقین ہے، ساڑا گمان ہے کہ اللہ تعالیٰ ساڑے نصیبان دے اندر، اللہ سی گناہ گار بڑے، اللہ سونے خطا کار بڑے، اللہ ساڑیاں غلطیاں بڑیاں، لیکن اسی میدان محشر ہوگا کہواں گے اللہ سونے نہ ساری زندگی تیرے نال کسے نو شریک کیتا ہے تے نہ اسی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے برابر کسے نو لے کے آئے، اللہ سونے ہور ساڑیاں بڑیاں غلطیاں گناہ غلطیاں بڑیاں، یقینی بات ہے وے ساڑی یہی بات من کے اللہ تعالیٰ انشاءاللہ سانو جنت الفردوس دا داخلہ دے دیں گے، ساڑا یقین ایسے تو کہہ رہے ہیں وہاں، کنا رب نو ہے تیرے نال پیار مومنا، کیتی تیرے لئی ہوئے جنت تے یار مومنا، کیتی تیرے لئی ہوئے جنت تے یار مومنا، کھان لئی میوے نالے پھل ہون گے، کھان لئی میوے نالے پھل ہون گے، کھان لئی میوے نالے پھل ہون گے، سونے چاندی دیاں اٹاں تے محل ہون گے، سونے چاندی دیاں اٹاں تے محل ہون گے، اوے ہور نعمتاں، اوے ہور نعمتاں وی کئی بے شمار مومنا، اوے ہور نعمتاں وی کئی بے شمار مومنا، کیتی تیرے لئی ہوئے جنت تے یار مومنا، تے کیویں دی جنت، دودھ دیاں نہراں تے کھجوراں ہونیاں، خدمت لئی سونیاں سونیاں حوراں ہونیاں، اوتے ملے گا، اوے اوتے ملے گا چین تے قرار مومنا، کیتی تیرے لئی ہوئے جنت تے یار مومنا، کیتی تیرے لئی ہوئے جنت تے یار مومنا۔ اللہ رب العزت قرآن اعلان پہ کردہ ہے، اے ایمان والے لوگو، جدوں اللہ رب العزت قرآن دے نال دل لگا لو، اے دے نال جلانے لگا لو، جویں تسی قیام اندر سن دے رہے، جویں تسی اللہ رب العزت قرآن دے نال محبت کر دے رہے، سبحان اللہ سبحان اللہ، وے سونیا ویرا اے اللہ نے جنت نو تاڑے واسطے تیار کیتا، اللہ اکبر کبیرہ، اللہ رب العزت سبحان اللہ سبحان اللہ۔ او یار میں تیویں کیا کرنا میں، اے جڑے قرآن والے، اے جڑے نمازاں پڑھن والے، اے جڑے روزے رکھن والے، اے ساڑھے ہاں کوئی ایم پی اے آ جائے، کوئی ایم این اے آ جائے، کوئی وڈیرا آ جائے تے اسیوں دا استقبال کرنے ہیں پھولاں دیاں پتیاں دے نال، ان کر کے اسیوں دے اندر او دے گال دے اندر ہار پہنا کے ان جو دا استقبال پہ کرنے ہیں، اوے سونے
ہاں اے تے دنیا دا سٹیٹس، اے تے دنیا دے شان و مرتبے، اے تے دنیا دے مقام۔ اللہ رب العزت دا قرآن آندا ہے، اوے قرآن والیو، او میرے نمازیوں، اوے روزے دارو، اوے اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرن والو، اللہ سونے اے جڑے لوگ ساڈا بھی دل کردا، اللہ رب العزت کہہ رہے تے دنیا دا سٹیٹس ہے، میں اللہ نے دنیا دے اندر نہیں بلکہ جنت دے اندر اللہ سونے کیویں دا مقام کیویں دا مرتبہ ہوئے گا۔ قرآن اندے وسیق نتقوا ربهم الى الجنة زمرا، الى الجنة زمرا۔ اللہ رب العزت دا قرآن آندا ہے اے تے دنیا دا مرتبہ، اے جدو جنتی لوگ جنت دے اندر جان گے، اللہ رب العزت ناتے عطر دیاں بارشاں کر دیں گے۔ اللہ تعالیٰ انہاں تے عطر دیاں بارشاں برسان گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آجو سونے اگے آ جاؤ۔ اللہ رب العزت قرآن آندے انج آ گئے، اے قرآن پڑھن والا بھی آیا، اے نمازاں پڑھن والے آ گئے، اے صدقہ و خیرات کرن والے آ گئے، اے بڑیاں بڑیاں نیکیاں کرن والے آ گئے، اے بڑے بڑے اللہ دے نال تعلق مضبوط کرن والے آ گئے۔ دو بندے اللہ رب العزت دے دربار اندر، ایک بندہ اللہ نے انہاں نو دولتاں بڑیاں دی دیاں، اللہ نے انہاں نو شان بڑا دیتا ہے، اللہ نے انہاں نو مقام بڑا دیتا، اللہ نے اونچے مرتبے دیتے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے جڑے لوگ دنیا دے اندر رہ کے بکرے چھترے کھان والے، ڈشاں تے ڈشاں اڑان والے، دنیا دے اندر عیاشیاں دیاں زندگیاں گزارن والے، نبی پاک علیہ السلام اللہ رب العزت کہن گے اے میرے فرشتیوں لے جاؤ، اے بندے نو لے جاؤ جہنم دی ایک وادی پھرا کے لے آؤ، انہوں جہنم دی ایک وادی پھرائی جائے گی، انہوں لجایا جائے گا جہنم دے چکر لگان واسے، واپس آئے گا اللہ انہوں پوچھن گے ہاں میرے بندے دس کیویں دی زندگی گزارتا رہا، ہاں میرے بندے دس کیویں دی زندگی گزار کے آیا۔ اے بندہ کہے گا اللہ سونیا میں تے کدی سکھ ویکھیا ہی کوئی نہیں، اللہ سونیا میں تے کدی سکھ پایا کوئی نہیں۔ اللہ رب العزت کہن گے ہے نہ شکرہ بندہ میریاں نہ شکریاں کرن والا، میں انہوں بڑا بڑا کھلایا، میں انہوں بڑیاں بڑیاں گاڑیاں دیتیاں، بڑے بڑے بنگلے، میں انہوں بڑے بڑے روپے پیسے دیتے، میریاں نہ شکریاں کرتا رہا، انہیں میرے دین تو دور ہو گیا، انہیں میرے قرآن تو دوری اختیار کر لیں، انہیں نماز تو دوری اختیار کر لیں۔ اے جڑا بندہ میرے سامنے اپنی جبین نیاز نو جھکایا کوئی نہیں، اے میں اللہ دے کار دے اندر آیا کوئی نہیں، ادھر ماڑا بندہ آ گیا، اے غریب بندہ آ گیا، ہے ماڑا بندہ اے نہ مرضی دی اولاد ملی، نہ مرضی دی شادی ہوئی، نہ مرضی دے روپے پیسے ملے، اے سونیا ویرا نہ مرضی دا سٹیٹس ملیا، نہ مرضی دی عزت ملی، ہے ماڑا جا بندہ۔ اللہ رب العزت انہوں ویکھن گے کہن گے اے میرے فرشتیوں لے جاؤ، اے جڑا میرا بندہ انہوں جنت دی ایک وادی پھیلا کے لے آؤ۔ تے جڑے فرشتے انہوں لے جان گے، اے جدو بندہ جنت دی وادی پھر کے آئے گا، اللہ تعالیٰ کہن گے اے میرے بندے دس نہ کیویں دی زندگی گزار کے آیا ہے، تے بندہ نالے خوش ہوئے گا، اے نڑے دے چہرے تے مسکراہٹ آئے گی، اے کہے گا اللہ سونیا میں تے کدی دکھ ویکھی آئی کوئی نہیں، اللہ سونیا میں تے پریشانی ویکھی کوئی نہیں، اللہ سونے میں تے تکلیف عزیزاں ویکھیاں کوئی نہیں۔ سبحان اللہ وجہ کی ہے اے ہے ماڑا ہے پر اللہ دے گھر اندر آندا رہا، ہے ماڑا ہے لیکن قرآن
پڑھن والا ہے ماڑا اے نمازاں پڑھن والا ہے ماڑا اے اپنے ویراں دا خیال کرن والا ہے ماڑا اے اپنے ماپیاں دی قدر کرن والا ہے ماڑا اے اپنے ویراں دا خیال کرن والا ہے ماڑا اے اپنے رشتے داراں دا خیال کرن والا اوے سونیا ہے ماڑا اے چھوٹیاں تے شفقت کردا اے بڑیاں دا احترام کرن والا ہے ماڑا اے اطیع اللہ و اطیع الرسول تے زندگی بسر کرن والا ہے ماڑا اے حلال تے حرام دیاں تمیزاں کردا رہیا اللہ تعالیٰ کہن گے اوے میرے بندے دنیا تے جویں دی زندگی گزاری ہے آج میں اللہ نے تینوں جنت عطا کر دیتی ہے کیوں کہ تو میرا قرآن پڑھدا رہیا روزے رکھدا رہیا نمازاں پڑھدا رہیا میں دعا کراں گا مسافر بندہ اللہ مسافر دی رد کر دے کوئی نہیں نبی پاک علیہ السلام نے فرمایا میں کہاں گا اللہ سونیا سانو قرآن دے نال محبت کرن والا بنا دے اللہ قرآن دے نال دل لگان والا بنا دے اللہ سونیا رمضان دے مہینے دے اندر ہی نہیں بلکہ پوری زندگی دے اندر اللہ سونیا زندگی دے ساتھ ساتھ جدو چل دی رہن اللہ قرآن دے تابع ہو جائے ہائے اللہ میں قربان جاما اوے سونیا ویرا اللہ رب العزت دے قرآن دے نال دل لگا اے جڑے روزے دار اے جڑے نمازاں پڑھن والے انہوں اللہ نے مقام شان عطا کرنا ہے انہوں اللہ نے مرتبہ دینا ہے کیویں مرتبہ کیویں نویں نویں جملے تیرا ایمان تازہ ہو جائے محبت دی گل تے میرا سلام کیڑے لوگ اے جڑے اللہ دے ہاں اپنیاں جبینہ جھکاندے رہے اللہ دے نال محبت کردے رہے نبی پاک علیہ السلام دی سنت ماندے رہے تے اللہ تعالیٰ نے انہاں دے نامے پھر سونی دی جنت نو لگایا ہے اللہ نے انہاں دے نام کی دیئے ایویں ذرا محبت دی گل کرنا او روزے رکھ دے رہن گے جنہ جنت جانا نہیں یار اگر شروع مطلب کہ اچھی کیتی ہے تے اینڈ بھی پیڑی نہ کرو چی آکھو سبحان اللہ ایک باری پھر کہہ دو مینوں سارے رستے دے اندر میں تہاڈے واسطے دعاواں کرنی اچھی آکھو سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ 203 ریبے دے لوگو رانا برادران دل جیت لیا جی اللہ تڑیاں محبتاں قبول فرمائے مینوں تا زندگی یاد رہو گے اللہ تعالیٰ تہاڈا خلوص محبت پیار قبول فرمائے میں کہہ رہے ہیں ماں او روزے رکھ دے رہن گے جنہ جنت جانا او روزے رکھ دے رہن گے جنہ جنت جانا ات کسے نہیں رہنا اے دیس بیگانا او روزے رکھ دے رہن گے جنہ جنت جانا صبح دئی پئی چل دی شامی کھجوراں وچ جنت کھڑیاں تیرے واسطے ہوراں اوے اکھ موٹی موٹی گل سوٹ سہانا ات کسے نہیں رہنا اے دیس بیگانا او روزے رکھ دے جنت جانا رمضان مہینہ اے رحمت والا ساڈی زندگی دے وچ آندا رہے شالا میں پڑھ پڑھ نعتاں لوگاں نو جگانا ات کسے نہیں رہنا اے دیس بیگانا او روزے رکھ دے رہن گے
جنہ جنت جانا۔ تے بڑی پیاری گالے جملے تے اخیر ہو گئے، تسی اٹھ کے پڑھ لو سب نفل نوافل۔ تاک راتے ہو سکے اللہ نے اس رات دے اندر ہی لیلۃ القدر نو چھپایا ہوئے۔ اللہ سونے ساڈے نصیبے دے اندر اللہ سونے اے بابرکت رات ہو جائے۔ اے میرے جننے ویر آئے بزرگ آئے نوجوان آئے میریاں ماما بہنا، اللہ سونے میں نہیں جاندہ اے تیرے کلوں کی منگ رہے۔ اللہ سونے سب دیاں نیک خواہشاں نیک تمنا نیک آرزو پوریاں فرمائے سے تو کہہ رہے ہیں ماں اوے تسی اٹھ کے پڑھ لو سب نفل نوافل، تسی نمازاں ولو نہ ہونا غافل، تسی نمازاں ولو نہ ہونا غافل۔ اسی رو رو رب نو آپ منانا، اتے کسے نہیں رہنا، اے دیس بیگانا، روزے رکھ دے رہن گے جنہ جنت جانا۔ کان کھول کے سن لو اتکافی سارے، کان کھول کے سن لو اتکافی سارے، رب کو لو پاور گے معافی سارے۔ کہو انشاءاللہ رب کو لو پاور گے معافی سارے۔ اسی روزہ رکھنا نالے رکھوانا، ایتھے کسے نہیں رہنا، اے دیس بیگانا، او روزے رکھ دے رہن گے جنہ جنت جانا۔ تابانی تو لٹ لے اے خوب نظارہ، او میرے بزرگوں نوجوانوں تسی لٹ لو اے خوب نظارہ، میریاں ماما بہنا تسی لٹ لو اے خوب نظارہ۔ ساتھ جوں دے آیا رمضان دوبارہ، ساڑھے جوں دے آیا، پتہ نہیں دوبارہ آئے کہ نہ آئے، اللہ نو آخری کڑیاں دے اندر راضی کر لو۔ ساڑھے جوں دے آیا رمضان دوبارہ، اے دی قدر تو کرنی اے نو اپنانا، اے تے کسے نہیں رہنا، اے دیس بیگانا، او روزے رکھ دے رہن گے جنہ جنت جانا۔ انشاءاللہ پھر کدی موقع ملیا تو تفصیل دے نال میں دعا کرانگا۔ اللہ تعالیٰ جو کچھ سنیا سنایا عمل دی توفیق عطا فرما دے۔ اللہ جی میں اسی رمضان المبارک مہینے دے اندر قرآن پڑھ دے رہے، تلاوت کر دے رہے، سن دے رہے، قیام اندر نماز اندر اللہ سونے ساڑھا انجی ساری زندگی قرآن دے نال محبت کرنے والا بنا دے۔ اللہ سونے آئے کہ میرے بھائی میرے نال آئے محترم سیف اللہ بھائی، اللہ تعالیٰ انہ دی زندگی خوشحالی دے نال پر دے۔ اللہ سونے جتنے بھی میرے سمیت جتنے دے والدین دنیا تو جا چکی، اللہ تعالیٰ سب دی مغفرت فرما دے۔ اے میرے محترم بھائی رانا عبدالرؤف بھائی، انہ دے بڑے بھائی محترم رانا عبدالشکور صاحب، بڑی محبت پیار کرنے والے اللہ دے دوست دنیا تو جا چکے، جوانی اندر اللہ تعالیٰ ساڑھے اس بھائی دی کامل مغفرت فرما دے۔ اللہ تعالیٰ انہ دی قبر جنت دے باغاں جو باغ بنا دے۔ اللہ انہ میرے پائیانوں انہ دے والدین اللہ مکمل صبر جمیل عطا کرن والا بنا دے۔ یقیناً بات ہے جڑو دن دوار ہوں دے دو بندے دے وچھڑے یاد ہوں دے، کچھ دن پہلے میرے بھی بڑے بھائی دنیا تو جا چکے، اللہ اس میرے ویر دی مغفرت فرما دے۔
اللہ دے کبیرہ صغیرہ گناہ معاف فرما کے اللہ درجات بلند فرما دے. وآخر دعوانا الحمدللہ.